حضرت آدم علیہ السلام سارے تھوارے بابا جس ٹائم اللہ تعالیٰ دی ذات بابرکات نے آپ نو تخلیق فرمایا تا آپ نو کچھ شیاں دے حضرت امام راضی فرمیندے کہ نہ دسا چھوڑے سکھا چھوڑے، کچھ اسماء تو آپ نو واقف کر چھوڑیا، آپ نو کچھ اسماء دا علم عطا فرما چھوڑیا، اور وقت فرشتیاں نو بلایا گیا اور جیڑیاں شیاں دا علم اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت آدم علیہ السلام نو عطا فرمایا ہے انہاں شیاں نو پیش کیتا گیا اور ملائکہ کو پوچھا گیا کہ کیڑیاں شیاں، ملائکہ دے علم دے وچ کوئی نہ ہیں، اور حضرت آدم علیہ السلام تے سوال کیا تو رب العالمین نے انہوں نے اس دا علم عطا فرمایا ہے تا اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت آدم علیہ السلام دے فضیلت نو مرتبے نو بلند کر چھوڑیا اور فرمایا کہ اسجدوا لآدم، اے ملائکہ آدم نو سجدہ کرو۔ تا ابتدا دے وچ انسان دی افضلیت دا، انسان دی بلندی دا، انسان دے باعث فخر اور باعث مسرت ہومن دا باعث کے بنیا؟ علم بنیا۔ آج اگر اساں تساں علم چھوڑ دساں، آج اگر تساں اور اساں حضور علیہ السلام علم کیڑی شے ہے؟ اللہ تعالیٰ دی ذات بابرکات دی معرفت ہے، حضور علیہ السلام دا عشق ہے، ذوق ہے، محبت ہے۔ عاشق او نہیں کہ جڑا صرف ذات دے نال محبت کرے، بلکہ حقیقی عاشق او ہے جڑا ذات دیاں صفات دے نال بھی محبت کرے۔ تو حضور علیہ السلام دیاں احادیث جڑا علم دا ایک ذخیرہ ہن، وہ حضور علیہ السلام دے نال وابستہ ہن، حضور دے نال منسوب ہن۔ اگر تساں حضور دے نال تے محبت کریندے ہو لیکن حضور دے دین نال، حضور دے نال علمی محبت نہ کریندے، حضور دے احکام دا، حضور دے فرمان علی شان دا، حضور دے ظاہری اور باطنی اسرار دا علم حاصل نہ کریندے، تو بات اساں کوڑے عاشق ہاں، اساں سچے عاشق نہ۔ اور کوڑے جڑے ہوندے انہاں دا انجام کوئی نہیں ہوندا، او نہ اس دنیا دے اوتے راندے کم دے اور نہ ہی آخرت انہاں دی کم دی راندی ہے۔ تو ہن سپیشلی اس دور دے وچ ضرورت ہے کہ اساں اپنے بچے نو، اور بچے نو بھی نہیں بلکہ آپ خود جتنے بھی بیٹھے ہیں، کوشش کراں کہ اساں علم حاصل کرن دی کوشش کراں۔ او دا فائدہ کیا ہے اور دا نقصان کیا ہے؟ او دا نقصان آج تھوڑے اس حالات دے وچ نوجواناں نو اولیاء دا گستاخ بنایا ویندا پیا، انبیاء علیہ السلام دے اتے، صحابہ کرام دے اتے، آل بیت اعظام دے اتے، حتیٰ کہ جملہ شاعر اسلام دے اتے عقائد نو کمزور کیتے ویندا پیا، اور اللہ تعالیٰ دی ذات بابرکات دیاں برگزیدہ اور رب العالمین دی عطا کردہ تبرکات نو متنازع بنایا ویندا پیا، مشکوک بنایا ویندا پیا۔ ہر جوان بغیر سوچے سمجھے، بغیر علم تنقید واسطے تیار ہے، اپنے کول فتوی دیون واسطے تیار ہے، صحیح ہوئے چاہے غلط ہوئے اس دے اتے اپنی راہ نو ہی قول کل سمجھن دے اتے اج دے دور دے پہنچے کھلوتا۔ تے کیڑی شے دی کمی؟ سب تو وڈی کمی علم دی ہے۔ اور اگر تمہارا بچہ گستاخ تھی سی، تمہارا بچہ بے عمل تھی سی، تمہارا بچہ جاہل تھی سی، اے نہ سمجھو کہ تمہاری عبادت کون بچے سی، بلکہ اگر بچے نیک عمل کیتا تو اس نیک عمل دا ثواب بھی والد اور استاد نو قبر دے وچ ملدا رہا سی۔ اور اگر تساں بچے دی غلط تربیت کیتی اور اس نو تساں علم تو محروم فرمایا، محروم رکھیا، تو کیا ہو سی کہ قیامت تک اے جڑی بے تربیتی ہے، اے بے ادبی ہے، اے جہالت ہے، اے قبر دے وچ اے گناہ بھی تھوان نال نال ملدا رہا سی۔